کہ کائنات نے فرمایا ہے جڑے میرے کلام نو مضبوطی دے نال پکڑن والے والذین یمسکون بالکتاب مضبوطی دے نال کتاب میں پڑھتے نے مضبوطی دے نال کتاب میں پکڑتے نے کتاب دے یعنی قرآن مجید دے دامن دے نال وابستہ ہوندے نے کہ فرمایا ہے وَأَقَامُوا الصَّلَاةَ کتاب دا دامن یعنی قرآن مجید دا دامن بھی مضبوطی دے نال پکڑ دینے تے ول نماز میں ادا کر دینے نماز میں قائم کر دینے سونے رب العالمین نے فرمایا ہے لا نضيع اجر المصلحین مالک کائنات نے فرمایا ہے کہ اصل اصلاح کرنے والا دا عمل اجر کرا ہم بھی ضائع نہیں کرتے دوستان گرامی قدر اگلی آیت سنو خالق کائنات نے فرمایا ہے اللہ